اسٹیج پر آئیں اور اپنے خیالات کا اظہار فرمائیں۔ سوتے نہیں نہ گئے، جاگ رہے ہو نا؟ ایک باری پھر نعرہ بلند کرو، نعرہ تکبیر، اچھی آواز نہ، نعرہ تکبیر، شان مصطفیٰ، شان مصطفیٰ، شان رب العالمین، شان رب العالمین، عظمت صحابہ، عظمت صحابہ، شان قرآن، شان قرآن، فضیلت الشیخ حضرت مولانا قاری طارق الرحمن تبانی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جے تھوڑی تھوڑی حرکت کرو تو جڑے وہ ساتھی پیچھے چھپ کے بیٹھے ہیں نا، انہوں نے بھی جگہ مل جائے گی۔ ماشاءاللہ کرو ہاں ہمت تھوڑی جی، اللہ پاک تمہیں جزائے خیر عطا فرمائے۔ ابراہیم صاحب آجو اگے، جناب آجو، تواڈے واسطے میں جگہ بناؤن ڈیا، تسی اٹھ کے اگے آؤ میرے کو۔ ابراہیم صاحب ہی نے نا، میں کہتے دور دی نظر کمزور تو نہیں ہو گئی۔ ماشاءاللہ شاکر صاحب نے بڑا درد والا عنوان تواڈے سامنے بیان کیتا ہے۔ اللہ انہاں دی علم دے اندر، عمر دے اندر، عمل دے اندر برکتاں عطا فرمائے، اور زور خطابت دے اندر بھی اللہ برکت فرمائے۔ ساڑی جماعت دا سرمایہ نے جی بڑھے بندے جڑے انہاں دعائی کرنی ہوندی، لیکن بڑھیاں دی دعاواں تسی سنیا نا، بڑھیاں دعاواں ہی تار چھڑ دیاں۔ نیند تے نہیں آئی، تھکے تے نہیں۔ اج تاک راتاں وچوں آخری تاک رات ہے، تے ممکن ہے کہ اج دا بیٹھنا ہی اللہ قبول کر لے اور ساڑی نجات دا ذریعہ بن جائے۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اما بعد فاعوذ باللہ العظیم وبوجہہ الکریم وسلطانہ القدیم من الشیطان الرجیم من ہمزہ ونفخہ ونفسہ، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین۔ تعریفاں دے لائق اللہ دی ذات ہے۔ اللہ اپنی ذات اور صفات دے اندر واحد ہے، نہ اللہ دی ذات اندر کوئی شریک ہے، نہ اس دی صفات اندر کوئی شریک ہے، نہ اللہ دی کوئی مثل ہے، نہ مثال ہے، نہ اللہ جیسا کوئی ہے، نہ اللہ دے وچوں کوئی ہے۔ اللہ رب العزت ہر نقص، عیب، کمزوری تو مبرہ اور پاک ہے۔ اللہ سب تو زیادہ بلند ہے، سب تو زیادہ بڑا ہے، ذرے ذرے تے او دی قدرت ہے، سینیاں دیاں چھپیاں باتاں نو بھی اللہ جاننے والا ہے۔ لا تعداد بے شمار درود اور سلام امام الانبیاء، امام الحرمین، امام القبلتین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ۔ شاکر صاحب نے ایڈا اچھا بیان فرمایا ہے، کئیاں نے نیوی پا چھڈی، ذرا سر چوک کے ببو، ماشاءاللہ تہاڈی جوانی وچ اللہ برکت فرمائے۔ ایک باری درود پڑھیے نا، ایک باری تے فائدے تین ہوندے نے۔
اللہ 10 رحمتاں نازل کرتے ہیں، اچھا 10 درجے بلند کر دیں نے، 10 گناہ معاف کر دیں۔ ہوں تو جناب محبت نال درود دی انج چھل پینی چاہیے کہ یہ فائدے سانو حاصل ہو جان۔ امام الانبیاء، سید الانبیاء، تاجدار انبیاء، خیر الورا جناب محمد الرسول اللہ۔ ہوں مینوں یہ پتہ چلیا کہ تہاڈا ہے موڈ کوئی گل بات سنن دا ہے جی۔ اللہ پاک تمہیں زندہ رکھے۔ سارے دے بارے کیا زندہ باد زندہ باد، تسی بھی سارے زندہ باد۔ ہاں جی حضرات محترم، بات یہ ہے کہ اج 29ویں رات ہے، تاک راتاں وچوں آخری رات ہے، اور یہ 29 دن تساں حافظ لقمان صاحب کو قرآن سنیا ہے جی، انہوں نے سنایا ہے۔ اللہ انہوں دا سنانا تے تہاڈا احباب دا سننا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے، آمین۔ اللہ اکبر۔ یہ قرآن پاک دے نال نسبت تعلق جدا بھی ہو جائے نا، اللہ او دا ہی مقام بدا چھڑ دے۔ اللہ سب تو اعلی ہے، اللہ سب تو اچھی شان اللہ دی۔ تے اللہ پاک نے جڑی کتاب نازل کیتی ہے نا، وہ ساریاں کتاباں تو اعلی۔ تے جیڑا جبرائیل فرشتہ علیہ السلام ایک کتاب لے کے آن والا ہے، وہ سارے فرشتیاں تو تے جس پیغمبر دی طرف ایک قرآن نازل ہویا ہے، وہ پیغمبر ساریاں پیغمبراں تو اللہ، اور جس امت دی ہدایت واسطے ایک قرآن نازل ہویا ہے، وہ امت ساریاں امتاں تو اللہ۔ تے جدی نسبت قرآن نال جڑ جائے، پھر میں کیوں نہ کہاں کہ جس سینے دے اندر قرآن ہے، وہ سینہ ساریاں سینیاں تو اللہ۔ حضرات محترم، تسی اے قرآن دی محفل تے مجلس چ بیٹھے ہو، صرف انسان ہی نہیں بیٹھے، ایتھے اللہ دے نوری فرشتے بھی تشریف فرمان ہیں، اور بات اپنے کولوں نہیں کر رہا۔ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، جدوں اللہ دیاں گھراں دے وچوں کسے گھر دے اندر بیٹھ کے قرآن دا درس سنیا جاندا ہے، فرمایا حفتہم الملائکہ، فرشتے انہاں نو اپنے گھیرے وچ لے لیندے نے، اور فرمایا وغاشیتہم الرحمہ، رحمت انہاں تے سایہ کر لیندی ہے، فرمایا ونازلتہم السکینہ، تسکین انہاں دے اوتے نازل کیتی جاندی ہے، فرمایا وذکرہم اللہ فی من عندہ، تے اللہ انہاں بندیاں دا ذکر اپنے مقرب فرشتیاں دے اندر کر دینے۔ نور الاسلام مسجد وچ آن والے ہو، قرآن دی محفل تے مجلس دے وچ بیٹھن والے ہو، تسی یہ بات ذہن دے اندر رکھو کہ اللہ پاک دے ہاں تہاڈا نام لے کے ذکر کیتا جا رہا ہے، اور بات اپنے کولوں کرن دے عادی نہیں، اے سٹیج ہی ایسا ہے، یا بات اللہ دی ہوئے گی یا اللہ دے رسول دی ہوئے گی۔ خالق کائنات نے فرمایا فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون۔ ٹلے ٹلے بول دے یار، قرآن سن کے لہلہا جاؤ، کھل کھلا جاؤ قرآن سن کے۔ اللہ فرماندے نے فاذکرونی، مینوں یاد کرو، اذکرکم، میں تانوں یاد کراں گا۔ ہن ذکر کدا ہو رہا؟ اللہ دا ذکر ہو رہا ہے۔ ایک بات اور یاد رکھنا، ساری کائنات نو پیدا کرنے والا کون ہے؟ آسمان کنے پیدا کیتے؟ اے زمیناں کنے بنائیاں؟ آسمان نے دنیا نو ستاریاں دے نال مزین کنے کر دیتا ہے؟ شمس و قمر دا نظام کنے چلایا ہے؟ اے زمین دے اتے پہاڑاں نو میخاں بنا کے گڈن والا کون ہے؟
میرے بھائی اے زمین دے اتے ندی دریا سمندر اے بہان والا کون ہے؟ اللہ ساڈے ایک ایک عضو نو پیدا کرن والا بھی اللہ ہے۔ اللہ نے ساڈا انگ انگ پیدا کیتا ہے، جوڑ جوڑ پیدا کیتا ہے۔ آندے نے بندیا تو رب والوں ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا۔ آ پارٹی نہیں بول دی، نیند تے نہیں آئی کتے؟ بندیا تو رب والوں ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا۔ اکھاں وچ موتی جڑے گول گول نے، سارے اختیار ساڈے اللہ اکبر اللہ۔ اللہ جدو کسے کام دا ارادہ کردا کام نہیں جے ذرا بھی پھر دیر کردا۔ کن فایا کن دتے راز کھولنے، سارے اختیار ساڈے اللہ کول نے، سارے اختیار ساڈے اللہ کول نے۔ تیاں دے وے پوت دے وے او دی ہے رضا، تیاں دے وے پوت دے وے او دی ہے رضا، کچھ بھی نہ دے وے اونوں کون پوچھدا۔ تیاں بھی تے پوت بھی اے موتی انمول نے، سارے اختیار ساڈے اللہ کول نے۔ آ دل بھی بنایا تے اللہ نے، جیسے اللہ نے ساڈا دل بنایا نا، اس خالق کائنات نے فرمایا الذین آمنوا وتطمئن قلوبہم بذکر اللہ، الا بذکر اللہ تطمئن القلوب۔ میرے بھائی اگر تسی سکون چاہتے ہو، اطمینان چاہتے ہو، قرآن نال جڑ جاؤ، قرآن نال تعلق قائم کر لو۔ صرف رمضان دے مہینے دے اندر ہی نہیں بلکہ عام دنوں دے اندر بھی قرآن نال جڑ جاؤ۔ نمازاں پڑھتے رہا جے، مساجد دیاں رونقاں جڑیاں نے اسی طرح ہی بحال رکھیا جے۔ قرآن نال جڑ جاؤ گے اللہ عزتاں بھی عطا کرنگے، اللہ مال و دولت بھی عطا کرنگے، اللہ اولاداں بھی عطا کرنگے، اللہ رزق وچ بھی اضافے کرنگے، اللہ درجات بھی بلند کر دینگے۔ تے گلاں چونکہ اسی اپنے کولوں کرن دے عادی نہیں، حضرت عمر بن خطاب سب کہہ دو رضی اللہ تعالیٰ۔ میں اس واسطے تواڈے کولوں بار بار یہ ذکر کروانا، ایک تے تواڈی حاضری پہ جائے تے جاگدے رہو گے۔ شاکر صاحب نے اتنا خطاب کیتا، میں پھر بھی ویکھنا کئیاں نے نیوی پائی ہے، نیوی نہیں پاؤنی، دیدار اپنا بھی کرو تے ساڈا بھی کردے رہو۔ اللہ پاک تانوں جزائے خیر عطا فرمائے۔ راوی حدیث بیان کردے نے امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین۔ فرمایا ان اللہ بے شک اللہ تعالی یرفع بہذا الکتاب اقواما، اس کتاب دے ذریعے اللہ لوکاں نو بلندیاں عطا کردے نے، اس کتاب دے ذریعے اللہ پاک لوگاں نو عزتاں عطا کردے نے۔ فرمایا وَيَضَعُ بِهِ آخرین، تے جڑے قرآن تو ناتا توڑ لیندے نے، جڑے قرآن تو منہ موڑ لیندے نے، جڑے قرآن پڑھ دے نہیں، قرآن سکھ دے نہیں، قرآن تے عمل نہیں کر دے، فرمایا ایسیاں قوماں نو اللہ ذلت و رسوائی دا گڑے دے اندر گرا دیندے نے، پستی دے اندر گڑا دیندے نے۔ اس واسطے میرے بھائی عزت چاہندے ہو قرآن نال جڑ جاؤ، قرآن نال ناتا جوڑ لو۔ قرآن پاک دے نال ناتا جوڑن دے نال اللہ عزتاں عطا کر دیندے نے۔ بندیا تو مسلمان ہو کے تو رب دا قرآن بھولیو، بندیا تو مسلمان ہو کے رب دا قرآن بھولیو، بندہ ہو کے رب دی تو شان بھولیو۔ یاری دلوں دلوں رب نال جوڑ بندیا،
یاری دلوں دلوں رب نال جوڑ بندیا بوا پروردگار دا نہ چھوڑ بندیا بندہ ہو کے رب دی تو شان بھلیو مسلمان ہو کے تو رب دا قرآن بھلیو دس اللہ باجو داتا کون ہور بندیا دس اللہ باجو داتا کون ہور بندیا بوا پروردگار دا نہ چھوڑ بندیا تو کدی اود در اتے آیا ہی نہیں پیار سچی سرکار نال پایا ہی نہیں تو کدی او دے در اتے آیا ہی نہیں پیار سچی سرکار نال پایا ہی نہیں انہیں بخش دیتے ڈاکو تے چور بندیا بوا پروردگار دا نہ چھوڑ بندیا میں عرضے کر رہا سا قرآن نال تعلق جوڑو دیکھو قرآن جیڑا اے دنیا اندر بھی عزتاں عطا کردہ قیامت والے دن بھی قرآن عزتاں ہی عطا کرے گا دیکھ لو کوئی مال دار آ جائے کوئی چودھری آ جائے سیٹھ آ جائے ایم پی اے آ جائے ایم این اے آ جائے وزیر آ جائے وزیر اعلیٰ آ جائے وزیر اعظم آ جائے کوئی صدر آ جائے اے جناب مسلح تے کھڑا ہوئے گا تے اوئی جدے سینے دے اندر اللہ نے قرآن رکھیا ہے سارے پیچھے کھڑے ہونگے اے دیکھ لو دنیا دے اندر بھی اللہ پاک عزتاں عطا کر دینے اور کل قیامت دا دن ہوئے گا نا حافظ قرآن نو اللہ تعالیٰ اللہ حافظ قرآن نو کیا جائے گا حضور نے فرمایا اللہ فرمانگے اقرا ورتقی ورتل کما کنت ترتل فی الدنیا حافظ قرآن نو کیا جائے گا قرآن پڑھدا چلا جا جنت دے درجات چڑھدا چلا جا جنت دے درجات چڑھدا چلا جا فرمایا اسی طرح ہی قرآن پڑھ جویں دنیا تے تو ٹھہر ٹھہر کے قرآن پڑھدا رہے ہیں جتے والناس دی سین ہوئے گی وہ تیرا مقام ہوئے گا اللہ اکبر اللہ اے شانہ حافظ قرآن نو ملنیاں نے اس واسطے میرے بھائی اے قرآن جیڑا نا اے پیغام کی دیندہ ہے قرآن توحید دا پیغام دیندہ ہے قرآن شرک تو روک دا ہے قرآن ہدایت دا رستہ بخاندہ ہے قرآن گمراہی تو روک دا ہے قرآن جیڑا نماز پڑھن دا حکم دیندہ ہے قرآن جیڑا نا اے جناب بندے نو اچھائی دا حکم کردہ ہے برائی تو منع کردہ ہے قرآن جڑا ہے نا اے جناب ماں باپ دے حق دسدا ہے قرآن جڑا اولاد دے حقوق دسدا ہے قرآن جڑا میاں بیوی دے حق دسدا ہے قرآن ہمسایاں دے حق دسدا ہے قرآن جڑا رشتہ داراں دے حق دسدا ہے قرآن یتیماں دے حق دسدا ہے قرآن مسکیناں دے حق دسدا ہے قرآن مسافراں دے حق دسدا ہے قرآن مہمان دا حق دسدا ہے قرآن جڑا ہے نا اے شراب تو منع کردہ ہے شرک تو منع کردہ ہے مسلمان دے قتل تو منع کردہ ہے جھوے تو منع کردہ ہے قرآن سود تو منع کردہ ہے قرآن پاک ہر برائی تو منع کردہ ہے تے ہر نیکی دے کم دا حکم کردہ ہے جدو قرآن نال تعلق جڑے گا قرآن پڑھو گے قرآن دا ترجمہ پڑھیا جائے گا تے پھر پتہ لگے گا خامد دے بیوی تے کی حق نے اور بیوی دے خامد تے کی حق نے آج جناب کئی بیبیاں دیا نے اے ساڈا حکم چلنا چاہیے اللہ پاک نے فرمایا الرجال قوامون علی النساء اللہ پاک نے مرداں نو عورتاں تے حاکم بنایا ہے جنہاں نو اللہ نے حاکم بنایا ہے انہاں نو تسی محکوم کیویں کر سکدے ہو اس واسطے ماما بہناں دی خدمت دے اندر گزارش کراں گا اپنے خامدان نو ہی حاکم سمجھو نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان بھی سن لو آپ نے فرمایا کلکم رائل وکلکم مسئول عن رعیتہ فرمایا تواڈے وچوں ہر ایک حاکم ہے
ਤੇ ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਉਹਦੀ ਰਾਇਆ ਦੇ ਬਾਰੇ ਦੇ ਅੰਦਰ ਸਵਾਲ ਕੀਤਾ ਜਾਏਗਾ। ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਖਾਮਦ ਹੈ ਨਾ ਉਹ ਆਪਣੀ बीवी ਤੇ ਅਹਲੋ ਅਯਾਲ ਦੇ ਉੱਤੇ ਹਾਕਮ ਹੈ। बीवी ਜਿਹੜੀ ਹੈ ਆਪਣੇ ਖਾਵੰਦ ਦੇ घर दी और बच्चों की निगरान है। इस तरह ही एक होर हदीसे मुबारक के अंदर जिक्र है खामद की फसीलत बयान करते हुए आपने फरमाया अगर मैं किसी को अल्लाह के अलावा सजदा करन दा हुक्म देंदा मैं औरत को हुक्म देंदा अपने खामद को सजदा करे। इस वास्ते पहना अपने खामद की बरतरी को तस्लीम कर लै। ते मौलाना बड़ी प्यारी गल करते हैं आंदे ने बीवी सो जो खावद नू रखे राजी। माशाअल्लाह शाकर साहब ने तुहानू बड़े शेर सुनाए ने ते उन्हां दा जोशो जज्बा वेख के आ बुढ़िया नू भी कोई ख्याल आ गया है जी। बीवी सो जो खावद नू रखे राजी बीवी सो जो खामद नो रखे राजी ते मन्ने उस दे सब इशारियां नू कुल्ली खामद दी ओ महल समझे वेखे किसे दे ना ओ चुबारियां नू। ते जड़ियां घर घराने दियां बीबियां होंदियां ने ना वो जदों बच्चियां नू घरों टोरदियां ने ना उन्हां नू जनाब ये तरबियत करके टोरदियां ने। घरों टुरदियां मां धी नू मत देंदी भैना तशरीफ ले आई है ना धियां नू टोरना ते इहो जी तरबियत करके टोरिया कर। घरों टुरदियां मां धी नू मत देंदी नीतिए तू मेरी इस गल दा ख्याल रखी खामद तेरा जिस जगह ते कदम रखे उस जगह अपने सर दे वाल रखी ते शुक्र रब दा करी हर हाल अंदर। शुक्र अशुक्र वाली बात शुक्र रब दा जिक्र रब दा करी हर हाल अंदर ते नाले अपना आप संभाल रखी। आ शेर दे मिसरे दे अंदर शायर ने बड़ी वड्डी गल समझा दी है। शुक्र रब दा बेटिए बेटिए शुक्र रब दा करी हर हाल अंदर ते नाले अपना आप संभाल रखी। जेड़ी चाल शुएब दी ती चली बेटी ओही तू अपनी चाल रखी। माशाअल्लाह कल्ले दी आवाज़ होती जिवें शाकर साहब आंदे हैं शेर दिल बंदा है जी। ये आंदा भी मौलवी थक ना जान ते नारा लाओ है एक प्यार नाल थकावट दूर होवे लाओ हाँ माशाअल्लाह जिंदाबाद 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 ओ माशाअल्लाह माशाअल्लाह। आ वेखे यूथ फोरस के साथी जे इन्होंने ओल्ड फोर्स में भी जाके ख्याल रखे ये साढ़े यूथ फोर्स के साथी ने अशरफ साहब अल्लाह तुहाडी उम्र च बरकत पाए माशाअल्लाह। हजरात मोहतरम तवज्जो फरमाना मैं बीबियां दे बारे दे अंदर अर्ज कर रहा सा कि मर्दां नूं अपना हाकम ही समझो। हाकम हाकम ही हुंदा। थोड़े अजकल कईयां ने सदकातुल फितर अदा कर दिता कईयां ने करना है ते बीबियां ने करना है। ओ भाईजान हुक्म ये जिहड़ा घर दा सरबराह है उन्हें सारे घर वालियां वालों करना है। इस वास्ते हाकम है खामद हाकम है इन्हां दी हाकमियत नूं मन्नो तस्लीम करो। झगड़े ना पाओ घरां दे अंदर घरां नूं आबाद रखो घरां नूं आबाद रखो। एक गल याद रखो जेड़े बंदे नूं अपनी आखरत दी फिक्र लग जाए ना जेड़े बंदे नूं अपनी आखरत दी फिक्र लग जाए कि मैं अल्लाह दे सामने खड़े होना है तो यकीन करो वो फिर बाप है तो औलाद ते ज़्यादती नहीं करता। औलाद है तो माँ बाप की नाफरमानी नहीं करती
خامد تے بیوی دے حقوق دا خیال کردا ہے، بیوی ہے تے خامد دے حقوق دا خیال کردی ہے۔ جے بندے نو آخرت دی فکر لگ جائے وہ کسے تے ظلم نہیں کردا، زیادتی نہیں کردا، کسے دا حرام مال نہیں کھاندا، کسے دے پیسے نہیں دباندا، کسے کو قرضہ لے کے وہ جناب واپس کرے گا، وہ ایسا نہیں کردا کہ قرضہ لے کے واپس نہ کرے۔ اس واسطے میرے بھائی جنوں آخرت دی فکر لگ جائے، اور آخرت دی فکر ہونی چاہیے۔ آج رات جڑی ہے تاک راتاں دے وچوں آخری رات ہے، تے میں جڑی ہون گل کرنی ہے وہ فکر آخرت دی کرنی ہے۔ سبحان اللہ، آخرت دی فکر لگ جائے، آخرت دی فکر ہوئے گی تے سارے کام سدھے ہون گے۔ آپ دیکھ رہو نا اللہ پاک نے فرمایا کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ میرے بھائی جان ہر مسئلے دے اندر اختلاف ہے، ہر ایک دے اندر اختلاف ہے، لیکن ایک مسئلہ ایسا مسئلہ ہے جدے اتے کافر دا بھی اتفاق ہے، مسلمان دا بھی اتفاق ہے، جدے اتے جناب دیوبندی دا بھی اتفاق ہے، جدے اندر بریلی دا بھی اتفاق ہے، جدے اندر شیعہ دا بھی اتفاق ہے، جدے اندر مرزائی دا بھی اتفاق ہے، جدے اندر ہندو دا بھی اتفاق ہے، سکھ دا بھی اتفاق ہے۔ میں تے پہلا ہی گل مکا دیتی ہے، مسلمان دا بھی اتفاق ہے تے کافر دا بھی اتفاق ہے۔ وہ مسئلہ موت والا مسئلہ ہے، موت جڑی ہے وہ آ کے رہنی ہے، موت دے آہنی پنجیاں کولوں کوئی بچ نہیں جے سکدا، اور اے دے اتے کوئی دلیل بھی قائم کرن دی ضرورت کوئی نہیں۔ روز اسی اعلان سننے ہاں، روز اسی جنازے پڑھنے ہاں، روز اسی جنازے اٹھانے ہاں، روز قبراں دے اندر دفن کرنے ہاں، اس واسطے اے دے اتے کسی دلیل دی بھی ضرورت نہیں۔ میرے بھائی موت جڑی ہے اے تے آنی آنی ہے۔ اللہ پاک نے فرمایا اینما تکونو یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ، اینما تکونو یدرککم الموت، فرمایا تسی جتھے بھی ہوو گے تانوں موت پائی لے گی، تسی جس جگہ تے بھی ہوو گے تانوں موت جڑی ہے آئی لوے گی۔ فرمایا وَلَوْ كُنْتُمْ فِي بُرُوجٍ مُشَيَّدَةٍ، پاوے جناب مضبوط قلعیاں دے اندر ہوو، پاوے تسی جناب غاراں دے اندر ہوو، پاوے تسی زمین دیاں تہواں دے اندر چلے جاؤ، تہ خانیاں دے اندر چلے جاؤ، مضبوط کوٹھیاں تے بنگلیاں دے اندر چلے جاؤ، فرمایا موت تسی جتھے بھی ہوو گے تانوں پائی لوے گی۔ اور دوسری جگہ تے فرمایا سورہ جمعہ دے اندر فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا تسی کہہ دیو قل ان الموت الذی تفرون منہ فانہ ملاقیکم، سونیا کہہ دیو او موت جدے کولو نس دے پھر دیو، او موت جدے کولو بچ دے پھر دیو، فانہ ملاقیکم، او موت جڑی ہے تانوں مل کے ہی رہے گی۔ بندہ بیمار ہو جائے ڈاکٹر کو لے جاندے نے، ڈاکٹر جواب دے دے ہسپتال لے جاندے نے، ہسپتال والے سول والے جواب دے دن جناب لاہور میوں وچ لے جاندے نے، اور جناب اپنیاں کوششاں پوریاں کردے نے، لیکن میرے بھائی جدوں وقت آ جاندا ہے نا سارے موجود ہوندے نے تے اللہ فرماندے نے اذا جاء اجلہم لا یستاخرون ساعتا ولا یستقدمون۔ پھر کڑی اگے پیچھے نہیں جی ہونی، پھر جڑے لواحقین ہوندے نے اور بچے ہوندے نے اور بیوی
ਉਹ ਕਹਿੰਦੇ ਰਹਿ ਜਾਂਦੇ ਨੇ। ਇੱਕ ਵਾਰੀ ਅੱਖਾਂ ਤੇ ਖੋਲ, ਇੱਕ ਵਾਰੀ ਗੱਲ ਤੇ ਕਰ, ਇੱਕ ਵਾਰੀ ਮੂੰਹੋਂ ਤੇ ਬੋਲ। ਹੁਣ ਮੂੰਹੋਂ ਬੋਲਣ ਦਾ ਟਾਈਮ ਹੀ ਗੁਜ਼ਰ ਚੁੱਕਿਆ ਹੈ। ਤੇ ਮੌਲਾਨਾ ਯਜ਼ਦਾਨੀ ਰਾਹਿਮਾਹੁੱਲਾ, ਅੱਲਾ ਜਿੱਥੇ ਮਰਦੇ ਮੁਜਾਹਿਦ ਲੇਟਿਆ ਇਹਦੀ ਕਬਰ ਦੇ ਉੱਤੇ ਆਪਣੀ ਰਹਿਮਤ ਦੀ ਬਰਖਾ ਨਾਜ਼ਲ ਫਰਮਾ। ਉਹ ਕਿਆ ਕਰਦੇ ਸਨ, ਜਦੋਂ ਚਾਬੀ ਉਮਰ ਦੀ ਮੁੱਕ ਜਾਣੀ, ਕੜੀ ਚਲਦੀ ਚਲਦੀ ਰੁਕ ਜਾਣੀ, ਤੇਰੇ ਕੰਮ ਤੇ ਲੇਖੇ ਵਿੱਚ ਰਹਿ ਜਾਣੇ, ਤੇਰੇ ਕੰਮ। ਅੱਜ ਕਿਸੇ ਨੂੰ ਆਖੀ ਨਾ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਿਆ ਕਰ, ਉਹ ਆਂਦਾ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਟਾਈਮ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਮਿਲਦਾ, ਕੰਮ ਹੀ ਇੰਨੇ ਨੇ, ਲੈਣ ਦੇਣ ਦੇ ਮਾਮਲਾਤ ਹੀ ਇੰਨੇ ਨੇ, ਆ ਲੇਖੇ ਜਿਹੜੇ ਨੇ ਲੈਣ ਦੇਣ ਦੇ ਮਾਮਲਾਤ ਨੇ। ਮੌਲਾਨਾ ਆਂਦੇ ਨੇ ਤੇਰੇ ਕੰਮ ਤੇ ਲੇਖੇ ਵਿੱਚ ਰਹਿ ਜਾਣੇ, ਤੇਰੇ ਕੋਟ ਉਮੀਦਾਂ ਦੇ ਟਹਿ ਜਾਣੇ, ਨਬਜ਼ਾਂ ਰਹਿਣ ਹਕੀਮਾਂ ਦੇ ਹੱਥ ਫੜਿਆ, ਗੋਲੀ ਮੌਤ ਵਾਲੀ ਸੀਨੇ ਠੁਕ ਜਾਣੀ, ਜਦੋਂ ਚਾਬੀ ਉਮਰ ਦੀ ਮੁੱਕ ਜਾਣੀ, ਕੜੀ ਚਲਦੀ ਚਲਦੀ ਰੁਕ ਜਾਣੀ। ਆ ਤੁਹਾਡੇ ਗਰਜਾਕ ਦੇ ਅੰਦਰ ਹੀ ਨਾ ਸਾਈ ਖਾਨਦਾਨ ਹੈ, ਔਰ ਉਹਨਾਂ ਦੇ 4 ਬੇਟੇ MBBS ਡਾਕਟਰ ਨੇ, MBBS ਡਾਕਟਰ, ਔਰ ਉਹਨਾਂ ਦੇ ਵਾਲਦ ਸਾਹਿਬ ਨੇ ਉਹਨਾਂ ਦੀ ਵਾਲਦਾ ਦੇ ਜਨਾਜ਼ੇ ਤੇ ਇਹ ਬਾਤ ਕਹੀ ਕਿ ਲੋਕ ਆਂਦੇ ਨੇ ਸਾਡੇ ਮਰੀਜ਼ ਦੀ ਦੇਖਭਾਲ ਸਹੀ ਨਹੀਂ ਹੋਈ, ਡਾਕਟਰ ਨੇ ਜਨਾਬ ਤਸ਼ਖੀਸ ਸਹੀ ਨਹੀਂ ਕੀਤੀ, ਡਾਕਟਰ ਨੇ ਇਲਾਜ ਕਰਨ ਦੇ ਅੰਦਰ ਦੇਰ ਕਰ ਦਿੱਤੀ ਹੈ, ਤਾਂ ਸਾਡੇ ਮਰੀਜ਼ ਦੀ ਮੌਤ ਵਾਕਿਆ ਹੋ ਗਈ ਹੈ। ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਇਹ ਜਦੋਂ ਇਹਨਾਂ ਦੀ ਵਾਲਦਾ ਫੌਤ ਹੋਈ ਹੈ, ਮੇਰੇ 4 ਬੇਟੇ ਡਾਕਟਰ ਮਾਂ ਦੇ ਸਿਰ ਉੱਤੇ ਸਨ, ਲੈਣ ਵਾਲਾ ਫਿਰ ਵੀ ਲੈ ਗਿਆ, ਫਿਰ ਵੀ ਲੈ ਗਿਆ। अल्लाह फरमाते ने फलौला ऐसा बलगतिल हुलकुम व अंतुम हिना इज़न तनज़ुरून व नहनु अक़रबु इलैहि मिनकुम वलाकिन ला तुबसिरून फलौला इन कुंतुम खैर मदीनीन तरजिऊनहा इन कुंतुम सादिक़ीन। फरमाया अल्लाह पाक ने इन आयतां दे अंदर फलौला इज़ा बलगतिल हुलकुम, जदों जान हलक विच पहुँच जाएगी, फरमाया तुसी करीब बैठे वेख रहे हुंदे हो ते साडे भेजे हुए फरिश्ते जेड़े मलकुल मौत दी मैयत दे अंदर आए ने वो तुहाडे नालों ज़्यादा मरन वाले दे करीब ने। फलौला इन कुंतुम गैर मदीनी, ओए बंदिया जे तू समझना मेरे उत्ते किदा हुक्म चल सकदा है, जे तू समझना मैं नमाज पढ़ा भावें ना पढ़ा ये मेरी अपनी मर्जी है, मैं कुरान पढ़ा या ना पढ़ा मेरी अपनी मर्जी है, मैं माल हलाल तरीके नाल कमावां या हराम तरीके नाल कमावां मेरी अपनी मर्जी है, मैं तजारत अपनी मर्जी नाल करां दुकानदारी अपनी मर्जी नाल करां, मेरे उत्ते किदा हुक्म चल सकदा है। अल्लाह फरमाते ने जे तू अपने आप को इन्ना ही आज़ाद समझना तरजीऊनहा इन कुंतुम सादिकीन। फरमाया तुहाडे विचों एक नूं लै चले इहनूं वापस लिया के विखाओ, उदों सारे ही आंदे ने मियाँ साहब अल्लाह दा हुक्म है जी, उदों सारे आंदे ने सेठ साहब अल्लाह दा हुक्म, कारी साहब अल्लाह दा हुक्म, उदों कहंदा मन लिया मन लिया मन लिया, उदों मनना हुण भी मन जा, उदों मनना हुण भी मन जा। आ बड़िया बड़िया कोठियां बंगले आ कईयां ने बड़े बड़े जनाब मकानात बनाए ने, सुन लो आंदे ने आ कोठियां ते बंगले सुंजे छड़ने नी, चंडे विच उजाड़ा जा गढ़ने नी। आ कोठियां ते बंगले सुंजे छड़ने नी,
چنڈے وچ اوجاڑاں جا گڈنے نی اے دودھ مکھنی پلیا پلوانا تک ملکانو جب سک جانی جدوں چابی عمر دی مک جانی کڑی چل دی رک جانی ماں پیو چاچے تائے روون پے سورے سالے بھی بودیاں کھوون پے پائی آکھن ساڈی باں پج گئی قبر بڈھے باپ دی ٹوٹ جانی جدو چابی عمر دی مک جانی کڑی چل دی رک جانی قرآن دا ایک اور مقام اللہ نے میرے ذہن وچ لے آندا ہے اے سورت انبیاء نکل آئی ہے اللہ فرماندے نے وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ أَفَإِن مِتَّ فَهُمُ الْخَالِدُونَ وَكُلُّ نَفْسٍ ذَائِقَةُ الْمَوْتِ دیکھو نا جڑے مکے دے کافر لوگ سن نا وہ چاہتے سن کہ محمد صلی اللہ علیہ وسلم سب کہو صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں نوں موت آ جائے تو کام مک جائے ساڈے جھگڑے جڑے نے ختم ہو جان اللہ پاک نے فرمایا سونیا وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ سونیا تیرے تو پہلے اساں جننے بھی انسان دنیا تے بھیجے نے کسے نو ہمیشہ دی زندگی نہیں دتی آدم علیہ السلام کتے نوح علیہ السلام ابراہیم خلیل اللہ علیہ السلام موسیٰ کلیم اللہ علیہ السلام عیسیٰ روح اللہ علیہ السلام دور کی جانا دسو ابراہیم خلیل کتھے موسیٰ بن عمران کلیم کتھے ساڈے ہادی نبی کریم کتھے پڑھو لا الہ گونج پہ جے لا الہ الا اللہ اللہ فرماندے نے وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ سونیا تیرے تو پہلے جتنے بھی انبیاء اس کائنات دے اندر آئے نے اساں کسے نو بھی ہمیشہ دی زندگی نہیں دیتی آفَإِن مِتَّا سونیا جے تانوں بھی موت آ جائے گی فَهُمُ الْخَالِدُونَ اے تہاڈی موت دا انتظار کرنے والے کدوں ہمیشہ رہن گے کُلُّ نَفْسٍ ذائقۃ الموت فرمایا ہر جان نے موت دا ذائقہ چکھ کے ہی رہنا ہے ایک عربی دا شاعر کہندا ہے الموت قدح کل من شاربوها والقبر باب کل من داخلوها آندا ہے موت ایک ایسا پیالہ ہے جڑا ہر ایک نے پی کے ہی رہنا ہے قبر ایک ایسا دروازہ ہے جدے وچوں ہر ایک نے گزر کے ہی رہنا ہے اس واسطے میرے بھائی قبر یاد ہووے مرنا یاد ہووے حشر وچ رب دے سامنے پیش ہونا یاد ہووے پھر بندہ کسے تے زیادتیاں نہیں کردا پھر بندہ کسے دے حقوق نو دباندا نہیں پھر حق والے نو حق جڑا او دا ادا کردا ہے اس واسطے آخرت دی فکر لگ جائے میرے بھائی میں آخری بات عرض کرنا کتے تھک نہ جایا تھکے تے نہیں نا بیان ہو جائے اور گھنٹہ کو دیکھ لو ہے جی لو پھر جاری جے کام انشاءاللہ اللہ دی توفیق نال اے قرآن مکنا نہیں تے ساڈے نا مولانا صادق عتیق صاحب اللہ پاک انہاں تے رحمت فرمائے حافظہ اللہ تعالی او آندے نے واز دا کی وداؤنا ہے تے لڑائی دا کی وداؤنا ہے جی او لڑائی والے گل نہ چھڈ لڑائی نہیں مکدی تے واز جڑا گل وچوں گل کڈی جاؤ تے جنہ مرضی لمبا واز کری جاؤ اس واسطے حضرات توجہ فرمانا اسی تسی کیا
جدو آمنہ دے لالی دنیا تے نہیں رہے تے ہور کون ہے جنوں ہمیشہ ہمیشہ دی زندگی مل جائے؟ اللہ اللہ میرے پائی، اے موت دیاں کڑیاں بڑیاں سخت کڑیاں نے، موت دے لمحات بڑے سخت لمحات نے۔ ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے، آندیاں نے جدو پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ بیمار ہو گئے، اور بیماری دے اندر جس بیماری دے اندر آپ صحت یاب نہ ہو سکے، اللہ نو پیارے ہو گئے، جدو آپ دے آخری لمحات نے نا پیالہ پانی دا کول رکھیا ہے، آپ صلی اللہ علیہ وسلم او دے اندر اپنا ہاتھ پانی نال تر کر لیندے نے تے اپنے چہرے تے پھیر دے نے تے نالے آپ فرماندے نے لا الہ الا اللہ ان للموت سکرات، اللہ دے علاوہ معبود کوئی نہیں، بے شک موت دیاں بڑیاں سختیاں نے، موت دیاں بڑیاں بے ہوشیاں نے۔ آپ بے چینی دے عالم دے اندر کدی چادر اپنے چہرے تے ڈال لے نے، کدی چادر اپنے چہرے تو اتار دیندے نے۔ آپ دی بے چانی اس طرح دی ہے کہ آپ کدی اے بھی دعاواں کر دے نے، آپ آندے نے اللہم آئینی علی منکرات الموت و سکرات الموت، اللہ دی قسم کھا کے کہنا اس دعا دے معنی جاندا ہوئے، اس دعا دے معنی یاد کر لیں، اس دعا دے معنی سمجھ لیں، تو اللہ دے علاوہ کسے نو مشکل کشا نہ مننے، تو اللہ دے علاوہ کسے نو حاجت روا نہ مننے، تو اللہ دے علاوہ کسے نو بگڑیاں بنان والا نہ مننے، تو اللہ دے علاوہ کسے نو خوشیاں دین والا نہ مننے۔ آپ دعا دے اندر کی کہہ رہے ہیں اللہم آئینی علی منکرات الموت و سکرات الموت، اللہ موت دیاں ناگواریاں تے موت دیاں بے ہوشیاں دے اندر اپنے بندے دی محمد دیاں مدداں فرما دے۔ اندازہ کرو جڑا اے جناب کی صورتحال کی منظر ہے، اینا جناب سختی دا معاملہ ہے۔ تو فاطمہ بیٹی پاس بیٹھی ہے تے فاطمہ بیٹی رو کے کہن لگی وَکر بابا، میرے باپ نو کنیاں تکلیفاں نے کنیاں سختیاں نے۔ آپ فرماندے نے میری پیاری بیٹی اج دے بعد تیرے بابے دیاں ساریاں تکلیفاں ہی ختم ہو جان گی۔ ایسا موقع، موت دا موقع، جنی مرضی بندے نو تکلیف ہو جائے، موت آئی تے تکلیفہ ختم۔ بیٹی کہن لگی میرے باپ نو کنی تکلیف ہے، تے آپ نے فرمایا پیاری بیٹی اج دے بعد تیرے بابے دیا ساریاں تکلیفیں ہی ختم ہو جان گیاں۔ فلما ماتا، تے جدو آپ اللہ نو پیارے ہو گئے وفات پائی نا، تے بیٹی فاطمہ کہندی ہے یا ابتاہو اجاب ربن دعا، ابا جی سانو تیاں بیٹیاں نو چھڑ گئے ہو تے اللہ دی دعوت نو قبول کر لیا جے۔ یا ابتاہو الی جنت الفردوس ماوا، ابا جی سانو بیٹیاں نو چھڑ گئے ہو تے جنت الفردوس میں جا کے ڈیرے لا لے جے۔ یا ابتاہو الی جبریل ننہا، ابا جی اسی تواڈی موت دی خبر جبرائیل تک پہنچانے آندیاں نے ابا جان پیارے میرے تے کیڑا باجوں تیرے، کیڑا دے کے صبر تسلی ونڈے گا دکھ میرے۔ ابا جان پیارے میرے گل مینوں دس جائیں، تو پھر کدوں مڑ کے آساں اینی اندر جائیں، ہاتھ یتیماں دے سر اتے رکھے گا ہن کیڑا، میں بھی اج یتیم ہوئی ہاں پایا ہی باپ نکھیڑا۔
اما جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اللہ تیرے میرے اتے بڑے بڑے احسان لے تے اے بھی میرے اتے بڑا احسان ہے توفی النبی فی یومی وفی بیتی و بین سحری و نہری اللہ میرے سرتاج دنیا تو گئے نے تے گھر بھی میرا واری بھی میری ہے تے آپ نے میرے سینے دے نال اپنے سر نو لگایا ہوا ہے تے آندیاں نے آخری وقت بھی یجمع اللہ بین ریکی و ریکی اللہ پاک نے میرا اور آپ دا لعاب جڑا وہ جمع کر دیتا ہے اے دی وضاحت یہ بیان کر دیا نے کہ آپ نے جدو آخری وقت میرے بھائی عبد الرحمن رضی اللہ تعالی عنہ میرے گھر تشریف لے آئے انہاں دے ہاتھ دے اندر مسواک ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو مسواک بڑی پسند ہے آپ دیاں نظراں مسواک وال ٹک گئیاں تے اماں جی عرض کر دیا نے حضور تسی مسواک کرنا چاہتے ہو آپ نے سر ہلایا تے آپ نے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے اپنے بھائی عبد الرحمن کو مسواک لے کے اپنے منہ دے اندر چبا کے نرم کر کے حضور نو پیش کیتی تے آپ نے آخری وقت بھی مسواک کیتی آج کئی مائیاں کئی بابے وہ آندے نے میاں بیوی نو کٹھیا بہ کے نہیں کھانا چاہیے بیوی دا جھوٹا نہیں کھانا چاہیے رسول پاک صلی اللہ علیہ وسلم نے آخری وقت بھی اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی منہ دے اندر چبائی ہوئی مسواک نو اپنے منہ دی صفائی واسطے دنداں دے اتے پھیریا تے اے لعاب جمع نہ ہویا اس واسطے حضرات محترم ایہو جیاں باتاں نہ کریا کرو اما جی فرما دیا نے میں جس پیالے دے اندر جس جگہ تے منہ لا کے پانی پیندی اللہ دے پاک پیغمبر بھی پیالے دے اتے اسی جگہ تے منہ لگا کے پانی پیندے میں گوشت ہڈی تو نوچ دی پھر میں آپ نو او ہڈی پکڑا دیندی آپ بھی اسی جگہ تو ہی گوشت کھاندے حضرات محترم اے موت دا وقت جڑا موت دیاں کڑیاں ہر ایک تے آن والیاں نے اے دے کولو کوئی بچ نہیں سکدا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جدو آپ نے وفات پائی نا تے حضرت فاطمہ بیٹی رضی اللہ تعالی عنہا اے آندیاں نے انس اے تے دسو یا انس اتابتکم انفسکم تحسو تراب رسول اللہ تسی اے تے دسو جدو تسی اللہ دے نبی نو قبر وچ دفن کر دیتا اتے مٹی پا دیتی تسا کیویں برداشت کیتا کیویں تسا اے برداشت کیتا مولانا اے بات اپنی بولی دے اندر کر دے نے بی بی فاطمہ کہتی ہے وے انس بلال نبی دے ہو یارو تسی نبی کتے چھڑ آئے ایسے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے وے تسی تے ہے سو پاک نبی تو جانا کول کمان دے پھر دسو کیوں یار یارانو اندر خاک چھپان دے سن سن زاری ذکر نبی تھی اکھا نیر بہاون ہولا چار دمانی اگوں اے جواب سناون وس نہ رہ گیا کچھ اساڈے ورت گئیاں تقدیراں ہوش و حواس گم ہو گئے بھول گئیاں تقریراں آواز آندی ہے کل لفظ
ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ آخری بات میرے بھائی سماعت فرما لو، بندہ بہت زیادہ مال جمع کر لے یہ کوئی بڑی کامیابی نہیں جے، بندہ بہت زیادہ جناب یہ بینک بیلنس جمع کر لے یہ کوئی بڑی کامیابی نہیں جے، بندہ کوٹھیاں بنا لے، بنگلے بنا لے، کاراں خرید لے، بندہ زمیناں خرید لے یہ کوئی بڑی کامیابی نہیں جے، بندہ سونے چاندی دے خزانے جمع کر لے بڑی کامیابی نہیں جے، علاقے دا چیئرمین بن جائے بڑی کامیابی نہیں جے، ایم پی اے بن جائے، ایم این اے بن جائے، وزیر اعلیٰ بن جائے، وزیر اعظم بن جائے، صدر پاکستان بن جائے یہ کوئی بڑی کامیابی نہیں جے، سب تو بڑی کامیابی کی ہے فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ۔ اللہ جہنم کو لو بچا کے جنت دا داخلہ عطا کر دے، سب تو بڑی کامیابی ہے۔ دعا فرماؤ جس طرح اللہ نے سانو اس مسجد کے اندر جمع کیتا ہے نا، اللہ پاک جنت الفردوس کے اندر بھی کٹھیاں کر لے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، اوتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے۔ اے آخری باتاں نے بس ہن چھٹی، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، اوتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے، پہلا پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی، نالے ہمیشہ رہن والی اوتھے جوانی ہوے گی، ذائقے مچھلی دے لذیذ تے کرارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے۔ اوے ایتھے داڑیاں رکھ لو، ایتھے داڑیاں رکھ لو، داڑھی مچھ کولوں شکل بے نیاز ہوے گی، اوتھے نہیں ہونی داڑھی مچھ، ایتھے رکھ لو۔ بھائی کوئی نوجوان ہے جڑا وعدہ کرے قاری صاحب آج تو بعد میں شیو نہیں کراواں گا، لو ہو سکتا اج ہی مول پہ جائے، اب بڑے روزے رکھے نے، قرآن پڑھے، صدقہ خیرات کیتا، بڑیاں نیکیاں کیتیاں نے، اللہ نو راضی کرن واسطے بندیاں نو نہیں، اللہ نو راضی کرن واسطے کیڑا نوجوان ہے جیڑا ہاتھ کھڑا کر کے کہے قاری صاحب آج تو بعد میں شیو نہیں کراواں گا۔ اٹھو بڑے پروانے دیوانے اس طرح دے جناب، میں قربان تے میں نبی پاک تو صدقے جاواں واری جاواں، ہن کون قربان جاندا ہے؟ داڑھی مچھ کولو شکل بے نیاز ہوے گی، حسن یوسف دا داود دی آواز ہوے گی، 32 سالاں دے جوان اوتھے سارے ہونگے، اسی بھی جوان ہو جانا انشاءاللہ، 32 سالاں دے جوان سارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، کھاندے ون سونے اوتے پھل ہونگے، سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے، کستوری والے لگے وچ گارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، یارو ویلا کنا خوش بہار ہوے گا، جدوں جنت وچ رب دا دیدار ہوے گا، او ویلا کنا خوش بہار ہوے گا، جدوں جنت وچ رب دا دیدار ہوے گا۔ شاکر صاحب ویکھن والے اوتھے سارے ہونگے، آکھو آمین، ویکھن والے اوتھے سارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ دعا مختصری چنگی ہوندی ہے، ٹائم اگے واوا ہو گیا ہے جی، ہے تو ویسے تاں کراتی ہے
اللہ قبول فرما لے۔ الحمدللہ رب العالمین حمدن کثیرن طیبا مبارکن فی یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ یا ذا الجلال والاکرام سانو ساریاں نو اپنی رحمت نال معاف فرما۔ اللہ دناں دا سیام راتاں دا قیام اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما۔ میرے اللہ جتنے تیرے بندے بندیاں بچے بڈھے مرد عورتاں جوان اللہ بیمار نے سب نو شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ اللہ جنہاں نے دعا واسطے کیا بالخصوص انہاں نو جلد صحت یاب فرما۔ اللہ جنہیں بے اولاد نے سب نو صاحب اولاد بنا۔ اپنے پیغمبر زکریا علیہ السلام نو بڑھاپے دے اندر اولاد دینے والے اللہ جنیاں بھی گودیاں سکھیاں نے اللہ ہریاں بریاں فرما۔ میرے اللہ جنہیں بے اولاد نے نیک صالح اولاد عطا فرما۔ اللہ جڑے تنگ دست نے فراخ رزق عطا فرما۔ میرے اللہ جڑے مقروض نے قرضے ادا کرن دے اسباب پیدا فرما۔ اللہ اپنی رحمت دے نال جنہاں کول اپنے گھر کوئی نہیں اللہ اپنے گھر نصیب فرما۔ میرے اللہ اس مجلس دے اندر جنہیں بھی تیرے بندے تشریف لے آئے نے خواتین آئیاں نے اللہ جو جو حاجات لے کے اللہ تیرے گھر دے اندر آئے نے سب دیاں جائز حاجات پوریاں فرما۔ میرے اللہ کئی بچے بچیاں دے رشتیاں واسطے پریشان نے اللہ بہتر اسباب پیدا فرما۔ میرے اللہ ساڑی دنیا بھی بہتر بنا دے اللہ ساڑی آخرت بھی بہتر بنا۔ اللہ اسی تیرے مہمان دا کما حق ہو اس مہینے دا حق تے ادا نہیں کر سکے اللہ اپنی استطاعت دے مطابق اللہ جنہ بھی کوئی نیک عمل کیتا ہے اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما۔ میرے اللہ جدوں تک زندہ رکھنا ہے اللہ اسلام تے قائم رکھی اللہ خاتمہ ایمان تے فرمائی۔ میرے مالک ملک الموت جدوں موت دا پیغام لے کے آئے ساڑیاں زبانہ تے کلمہ توحید جاری فرما دیں اللہ کلمہ توحید جاری کر دیں اللہ جڑے مسلمان فوت ہو چکے اللہ کئیاں دے باپ دنیا تو ٹر گئے اللہ کئیاں دیاں ماواں جدائیاں دے گئیاں اللہ کئیاں دے ویر دنیا تو ٹر گئے اللہ کئیاں دیاں نیک پہنا دنیا تو چلے گئیاں اللہ کئیاں نے پتراں نو ہتھی ٹوریا اللہ مسلمان جتھے جتھے بھی ہے اللہ انہاں دیاں قبراں نو جنت دے باغیچے بنا دے اللہ انہاں دیاں قبراں اپنے نور نال منور فرما دے اللہ تیرے محبوب نے فرمایا قبر آخرت دیاں منزلاں وچوں پہلی منزل ہے یا جنت دے باغیچیاں وچوں ایک باغیچہ ہے یا جہنم دے گڑھیاں وچوں ایک گڑھا ہے اللہ ہر ایک نے قبر دے وچ جا کے ہی رہنا ہے اللہ جدوں قبراں چ جائیے ساڑیاں قبراں نو جنت دے باغیچے ہی بنا دیں مالکا قبراں وچ اٹھ کے جدوں تیری عدالت وچ حاضر ہوئیے اللہ ساڑیاں عزتاں رکھی اللہ اپنے نیکاں بندیاں دے سامنے شرمسار نہ کری مالکا جی میں دنیا دے اتے تو ساڑے عیوب نو چھپایا ہے اللہ قیامت والے دن بھی ساڑے عیباں تے پردہ ہی پا دئی اللہ 50,000 سال دا دن ہونا ہے اللہ جدو کتے پانی نہیں ملے گا اپنے محبوب دے دستے مبارک وچوں حوض کوثر دا پانی نصیب فرمائی میرے اللہ ہے تے وہ بھی بڑا خوش نصیب جنوں جناب سونے دے برتن دے اندر پانی ملے گا اللہ وہ بھی بڑا خوش نصیب جنوں چاندی دے برتن دے اندر پانی ملے گا مالکا سانو سونے چاندی دے برتناں دے اندر پانی نالوں بہتر اللہ اپنے محبوب
دے سونے سونے پیارے پیارے ہتھاں دے وچوں پانی نصیب فرمائی اللہ حضور نے اپنے ہتھاں دا بھک بنایا ہوئے پین والے اسی ہوئیے اللہ اپنے محبوب دا ساتھ نصیب فرمائی اللہ اپنے محبوب دی شفاعت نصیب فرمائی اللہ تیرے محبوب پیغمبر دے نال کتے ابو بکر و عمر ہونگے رضی اللہ عنہما عثمان و علی ہونگے رضی اللہ عنہما طلحہ و زبیر ہونگے اور طلحہ و زبیر ہونگے اللہ تیرے نبی دے نال تیرے نبی دے یار ہونگے مالکا ساڑے عمل تے ایسے نہیں اسی تیرے نبی دے نال محبت کرنے والے اللہ تیرے نبی دے یاراں دی محبت اپنے سینے وچ بسان والے اللہ اپنی رحمت دے نال سانویں اپنے محبوب دا ساتھ نصیب فرما دیں اللہ جنت الفردوس دا داخلہ نصیب فرمائی جہنم دی گرم ہوا تو محفوظ فرمائی اللہ سانو اپنی رضا عطا فرما اللہ سانو اپنی رضا عطا فرما اللہ جے پلیاں تے سدھے راہ پا دے اللہ جے گمراہی دے رستیاں تے ہدایت دے رستے تے چلا دے اللہ جے گناہاں دی راہ تے چلیاں نیکی دی راہ تے چلا دے اللہ جے جہنم دے رستے تے چلیاں تے جنت والے رستے تے پا دے اگر تو نے میرا مقدر نہ بدلا بتا تیری کامل نظر کس لیے ہے اگر تیرے بندے یوں ہی لوٹ جائیں یہ در کس لیے ہے یہ گھر کس لیے ہے صلی اللہ علی خیر خلقہ محمد و آلہ و صحابہ اجمعین برحمتک